جس بندے نو طلب ہوئے اللہ نو ہدایت دے دیندا ہے، جس نو طلب نہ ہوئے اللہ اس بندے نو ہدایت نہیں دیندا۔ بلال نو طلب سی رب نے ہدایت دیتی ہے، سلمان نو طلب سی رب نے ہدایت دیتی ہے۔ نبی دے چاچے سن ابو لہب سی، ابو جہل سی، اور نبی دیاں بیویاں سن، نو پیغمبر دی بیوی، لوط پیغمبر دی بیوی، اللہ نے ہدایت نہیں دیتی۔ فرعون دی بیوی حضرت آسیہ سی، طلب سی اللہ نے ہدایت دیتی ہے۔ اس واسطے مکدی گل ہے تینو حق سچ دا رستہ مل جائے گا، اللہ دی عزت دی قسم مل جائے گا سچے دل نال۔ وہابی سنی دے اے رولے تو ویکھنا چاہنا سچے کون نے، ویکھنا چاہنا سیدھے کون نے، اللہ کو رو کے دعا کریا کر، عرش والیا مینوں ہدایت یافتہ لوگاں دے اندر شامل فرما۔ ایویں صرف زبانی کلامی نہیں جویں بس آیا عادتاً نماز پڑھی چلا گیا، پچھلی رات اٹھ وضو کر مصلے تے آ، رو کے رب کو دعا کر، مالکا کوئی انج چھکدا ہے، کوئی انج بلاندا ہے، کوئی انج بلاندا ہے، مینوں توفیق دے، مینوں انہاں لوگاں دے نال شامل فرما دے، میرا عقیدہ درست فرما دے، میرے عقیدے اندروں شرک دا گند مکا دے اور بدعت دا گند مکا دے، عرش والیا مینوں ہدایت والے لوگاں دے اندر شامل فرما۔ سچے دل نال 4-5 راتاں تو لا لے، اللہ تیری دنیا بدل دے گا۔ جیڑی جماعت جڑے لوگ اللہ تے اللہ دے رسول دی گل کرن، قرآن دی گل کرن، اکھاں بند کر کے انہاں دے نال ہو جا، تے جڑے تینوں دلیلاں دینیاں شروع کر دیون عقل دیاں دلیلاں، او نہیں لو جی سارے گمراہ ہی سن، اے تو بڑی دیر دا کم چلے آ رہے، اے تو نویں لوگ اٹھنے، اور جڑے قرآن دی آیت حوالہ پیش کرن انہاں دا ساتھ منگیا کر، جڑے پرانے قصے کہانیاں بابے شابے او گنوانا شروع کر دیون انہاں کولوں دور رہ، انہاں کولوں پناہ منگیا۔ خاندان نہیں ویکھ دے، مال و دولت نہیں ویکھ دے، جا خو جلال تے جمال نہیں ویکھ دے، اسی اس نو نواز دینے ہاں۔ اللہ اکبر، اللہ قرآن سنے آجے، اللہ ذوالجلال دا قرآن ہے۔ اللہ فرماندے نے اللہ اکبر فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا وہم عن الآخرۃ ہم غافلون۔ اللہ فرماندے نے اے جڑے دنیا دار نے دنیا اندر بڑی ترقی کر لیں، پیسہ بڑا جوڑ لیا، بڑا کما لیا، بڑی عزت کما لیں، لیکن آخرت دی جدو گل کرو انہاں دے گل پلے نہیں پیندی۔ قرآن پڑھیا جاوے اکتا جان گے، حدیث پڑھی جاوے اکتا جان گے، ایتھے گانے خون ڈانس ہوئے، دنیا دیاں کہانیاں قصے موویاں لطیفے سٹیج ڈرامے اے سارا کچھ ہوئے تے ہس دے رہن گے، بڑے خوش ہون گے، توجہ کرن گے، توجہ نال سنن گے، یاد کرن گے، اگے لوگاں نو سناون گے، لیکن جدو قرآن دی واری آوے انہاں دے کولوں نہ بیٹھیا جاندا ہے، نہ انہاں کولوں سنیا جاندا ہے، طبیعت اندر بے چینی پیدا ہو جاندی ہے۔ کتنے بندے نے میرے مجمع اندر جنہاں نے اس ہفتے دے اندر قرآن کھول کے پڑھیا ہوئے، کتنے ایسے بندے نے جنہاں ڈیلی بیس تے یوٹیوب چلائی ہوئے گی، جنہاں ٹک ٹاک چلائی ہوئے گی، جنہاں سوشل میڈیا چلایا ہوئے گا۔ اپنی اپنی طبیعت تے ذرا غور کرو، اپنی اپنی فطرت تے ذرا غور کرو، اپنے اپنے مزاج تے ذرا غور کرو۔ قرآن تیرے دل اندر اکتاہٹ پیدا کردا ہے، قرآن تیری طبیعت ناگوار گزردا ہے۔ سوشل میڈیا تینوں بڑا پسند ہے، سوشل میڈیا تے تیرے بچے بھی لگے نے، آپ بھی لگ گیا، بیوی بھی لگ گئی، پورا گھر سوشل میڈیا تے لگیا ہویا ہے، لیکن قرآن پڑھنا نہیں آندا، قرآن دا ترجمہ پتہ کوئی نہیں۔ اگر بندہ ذہن اندر کوئی بندہ میرے مجمع اندر سنن والے نٹ دے ذریعے اے خیال کیتی بیٹھے نے نبی دی امت اللہ بخش دے گا، نبی نے سانو بخشوا لینا ہے۔ اللہ دیو بندیو میرے پاک نبی نے فرمایا ہے اے قرآن حشر والے دن بندیاں دی سفارش کرے گا یا بندیاں دے خلاف بولے گا۔ جڑے بندے پڑھدے ہون گے ان دے مطابق عمل کردے ہون گے انہاں دی سفارش کرے گا، جنہاں نے کھولیا نہیں، ویکھیا نہیں، سمجھیا نہیں، حق ادا نہیں کیتا انہاں دے خلاف بولے گا۔ پورے اس ہفتے دا حساب لگا اپنا تے اپنی فیملی دا، اپنے پورے گھر والیاں دا، اپنے بیوی بچیاں دا۔ اگر تیرے بچے قرآن پڑھ دینے، نماز پڑھ دینے، تیرے گھر اندر قرآن دی تلاوت ہوندی ہے، اللہ دا شکر ادا کیتا کر۔ اگر گھر دے اندر کسی نے قرآن نہیں پڑھیا، ہر بندے ہر لڑکی لڑکے دے ہاتھ دے اندر موبائل ہے، تو پورا ہفتہ موبائل تے چلا کے تھکیا نہیں ہے، قرآن کھول کے ویکھیا نہیں ہے۔ اپنے دل وچوں خیال کڈ دے، نہ قرآن دی سفارش ملنی ہے، نہ مصطفیٰ دی سفارش ملنی ہے۔